کدی کسے نے نہیں پوچھیا تیرے پیو کنے نے. اگر کوئی یہ گل کرے وہ کہے گا اتنے کھلو میں تینوں آ کے دسنا. پستول لے گا گن پھڑ کے انہوں قتل کر دے گا. کہے گا حلالی پتر واسطے جویں کلہ اب کافی ہے اور فیصلہ آبادی آلک یزدانی ڈنکے دی چوٹ آندہ ہے. حلالی مسلمان واسطے کلہ رب کافی ہے. حکم کرو تا طبق زمین دا پنجہ مار اٹھاواں. آتش سنے کفار تمامی وچ سمندر پاواں. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين. اور جس وقت ازمایا اس دے رب نے چند کلمات دے نال ابراہیم نو فَأَتَمَّهُنَّ پس اس نے پورا کر دیتا اس نو. قال انی جاعلک للناس اماما. عرض کیتی ابراہیم علیہ السلام نے اللہ جو تو مینوں آرڈر دیتا ہے میں اس نو پورا کر کے وکھا دیتا ہے. ابراہیم علیہ السلام نے آکھیا اللہ تیریاں ساریاں آزمائشاں تے تیری رحمت دے نال میں پورا اتریاں. فرمایا اللہ تعالی نے اے میرے ابراہیم تینوں لوکاں واسطے امام بنا دیاں گا. عرض کیتی ابراہیم علیہ السلام نے اللہ میری اولاد وچوں بھی بنائی. جواب دیتا اللہ تعالی نے لا ینال عہد الظالمین. میرا عہد میرا وعدہ نافرمانا تک نہیں پہنچے گا. فقال اللہ تعالی فی مقام آخر اذ قال له ربه اسلم. اے ابراہیم موتی ہو جا اپنے رب واسطے. جواب دیتا ابراہیم علیہ السلام نے اسلمت لرب العالمین. میں فرما بردار ہو گیا اس رب واسطے جو سارے جہاناں دا پالنے والا ہے. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان پر حکمت کتاب چو
جس مقام دا ترجمہ میں پنجابی زبان دے اندر تسا احباب دی گوش گزار کیتا ہے، اللہ رب رحمان دے مقدس قرآن دا پہلا سپارہ، سورت دا نام سورہ بقرہ۔ احباب و حاضرین، اج دا اے خطبہ جمعہ جس نو سماعت فرمان واسطے تسی احباب اس جامع مسجد عائشہ رضی اللہ تعالی عنہا لال مل ٹاٹا پور فیکٹری فیصل آباد دے اندر تشریف لے کے آئے ہو، اللہ دے حضور میری دعا ہے اللہ میری حاضری تسا تمام احباب دی تشریف آورینو اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ حضرات، اج جب کہ ذی الحج دا ساڈے پاکستان دے اندر 8واں دن ہے، جبکہ میدان عرفات دے اندر اج 9 ذی الحج ہے، اور پوری دنیا تو لوگ حج دی ادائیگی واسطے عرفات دے میدان چ پہنچے نے۔ اللہ جس طرح او خیر و عافیت دے نال گئے نے، اسی طرح خیر و عافیت دے نال انہاں نو واپس انہاں دے گھراں تک پہنچائے، اور اللہ منو توانو بھی میدان عرفات دی حاضری نصیب فرمائے۔ فیصل آباد دے بسنے والوں، کم و پیش 3.5 سال دا عرصہ گزرن دے بعد میں اج تسا احباب دے نال دوبارہ ہم کلام ہو رہے ہیں۔ تسا احباب نو یاد ہوئے گا کہ منو 3 سال واسطے گھر دے اندر بند کر کے ہر قسم دی سرگرمی خاص کر ممبر و محراب تو دور کیتا گیا، اور میرے اوپر اس قسم دی پابندی لگائی گئی کہ تو نہ
کوئی خطبہ دے سکنا ہے، نہ کوئی جلسہ تقریر کر سکنا ہے، کسے خوشی غمی دی اندر شامل نہیں ہو سکتا۔ ایسے دوران میرے تے فالج دا شدید حملہ ہویا، اور میں 10 ماہ بستر تے مرض دے کتے ہاسپٹلاں چے کتے گھر دے اندر بیماری دی حالت وچ گزاریا۔ اللہ تیرا جنہ شکر ادا کرا انہا تھوڑا ہے کہ تو اپنی رحمت دے نال اس قید و بند دے وچوں نکال کے بیماری دے شدید حملے تو صحت عطا کر کے دوبارہ اپنی توحید دا، اپنے پیغمبر دی سنت حدیث دا پھریرا لہران دا موقع عطا فرمایا۔ میں شکر گزار ہاں اس رب دا کہ جن نے منو استقامت توفیق بخشی اور یہ 3 سال دا طویل عرصہ میں صعوبتاں ازمائشاں چے امتحاناں وچ گزاریا۔ حضرات، اے رستہ رب دی توحید دی علم برداری کرن دا بڑا کٹھن رستہ ہے، بڑا مشکل رستہ ہے۔ فیصل آباد والے ہو، منو علامہ ظہیر رحمت اللہ علیہ دیکھ الفاظ یاد آ رہے نے، فرمایا کردے سن جدوں لوگاں دیاں مصیبتاں، لوگاں دیاں گالیاں، لوگاں دے تانے تے مینے توانو ملن، دل شکستہ نہ ہو جایا کرو، بلکہ اس وقت اپنے پیغمبر دی سیرت وال ویکھ لیا کرو کہ اس نعرے دے بدلے میرے پیغمبر نو کنا ستایا گیا تے دکھ دیتے گئے۔ آؤ ذرا پیچھے لگے چلیے، تفسیر دیاں کتاباں دا مطالعہ کر کے دیکھیے، لوگوں توحید دی وجہ تو انبیاء نو بھی ستایا گیا، انہاں نو وطنوں بے وطن کیتا گیا، شہروں بے شہر کیتا گیا، گھروں بے گھر کیتا گیا، لیکن سارے دکھ تے ازمائشاں برداشت کر کے انبیاء نے رب دی توحید سنان تو اپنے آپ نو پیچھے نہیں ہٹایا،
انشاءاللہ الرحمن اللہ نے توفیق بخشی اور مینو یقین کامل ہے کہ رب دوبارہ صحت دے گا اور میں انشاءاللہ الرحمن پہلے نالو بڑھ کے اللہ دی توحید بیان کرانگا اور انشاءاللہ نبی دی سنت حدیث دا علم بلند کرانگا اے دکھ ازمیشہ آؤندیاں ہی رہندیاں نے امتحان ہوندے ہی رہندے نے اس راہ وچ چھریاں خنجر وجدے ہی رہندے نے گولیاں بچے شہید کیتے ہی جاندے رہندے نے کدی بمبا دے تماکے کیتے جاندے نے کدی ضلع بندیاں کیتیاں جاندیاں نے کدی زبان بندیاں کیتیاں جاندیاں نے کدی شیب ابی طالب دے وچ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نو 3 سال واسطے قید کر دیتا جاندا ہے 3 سال دی تعویل نظر بندی دے بعد لوگوں میرے حوصلے شکست نہیں ہوئے کوئی مت سمجھے کہ میرے اصحاب جواب دے گئے نے کوئی مت سمجھے یزدانی دی ہمت جواب دے گئی ہے کوئی ایک غلط فہمی دل چو دور کر دے کہ دے اصحاب کمزور ہو گئے ہوں گے میں پیدا کرنے والے دی کبریائی دی قسم اٹھا کے کہنا میرے اندر الحمدللہ پہلے نالو ود کے جذبہ موجود ہے اور میں جب تک رہاں گا انشاءاللہ شرک دے سینے تے وس کے رواں گا اور بدعت دا لک توڑ کے رواں گا اللہ دی توحید دا نکارا کھڑکا کے رہاں گا نبی دی سنت دا پھریرا لہرا کے رہاں گا حضرات تواڈیاں دعاواں دی لوڑ ہے تواڈی طرفوں دعاواں ہوندیاں رہن گیاں میں یزدانی شہید دے الفاظ کہن لگا فرمایا کر دے سن تواڈیاں دعاواں شامل حال ہون گیاں اے کتاب و سنت دیاں کٹاں اے بدل چڑھ کے شرک و بدعت تے وس کے رہن گے اور نبیاں دی سنت دی ادائیگی ہو کے رہے گی جے کدی ہمت جواب دے دے دل شکستہ ہون لگو تے لوگو حضرت ابراہیم دی سنت وال ویکھ لیا کرو فیصل آبادیو وقت جمعہ دا قلیل ہے گفتگو میری طویل ہے لیکن آج میں توانوں گواہ بنا کے کہن لگا جدو آج تو 3 سال پہلے منو ملتان تو گرفتار کیتا گیا اور منو اس جیل وچ بند کیتا گیا جس جیل وچ حضرت علامہ ظہیر رحمت اللہ علیہ نو قتل دے کیس وچ گرفتار کر کے 48 گھنٹے روزہ افطار نہیں سی کرن دیتا گیا کدی منو ملتان وچ کدی منو گوجرہ والے جیل وچ کدی منو سیال کوٹ جیل وچ
اور میں اپنے واسطے سعادت سمجھنا کہ جس کمرے دے اندر حضرت یزدانی شہید نے اپنی زندگی دے 2 دن گزارے، میں 1 مہینہ اتھے گزار کے آیا، اور جس جیل وچ علامہ شہید نو 48 گھنٹے روزہ افطار نہیں کرن دیتا گیا، میرے جیسے کمزور اور کم ہمت انسان نو پونے 2 ماہ قید رکھیا گیا، لیکن مینو پکڑن والے ایک گل کہن تے مجبور ہو گئے سن، یزدانی اے تیرا حوصلہ اینیاں صعوبتاں برداشت کر کے پھر تو باز نہیں آندا۔ حضرات میرے دل وچ ایک گل سی، دعا کریا جی اللہ او دے تے ثابت قدم رکھے۔ فیصل آبادیو لفظ یزدانی لکھوانا سوکھا ہے، او دے اتے پورا اترنا بڑا اوکھا ہے۔ اس نام دے بدلے خنجر بھی وجدے نے، بچے شہید بھی ہوندے نے، جیلاں وچ جانا پیندا ہے، مقدمے برداشت کرنے پیندے نے، حتیٰ کہ اپنی جان دی قربانی دینی پیندی ہے۔ انشاءاللہ میرے دل وچ کوئی ملال نہیں، میرے دل وچ کوئی شرمندگی نہیں۔ وہ لوگ جیل وچ جاندے نے برائی کر کے، برے کم کر کے، لیکن انبیاء جاندے نے رب دی توحید دا اعلان کر کے، اور برائی دے خلاف جہاد کر کے۔ اگر اسی بھی اس وجہ تو جائیے، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا میرا یقین کامل ہے، اے ہوئی لوکاں دیاں گالیاں، لوکاں دے مینے، لوکاں دے تانے، لوکاں دیاں گالیاں کڈنیاں، ایک کل قیامت نو ساڈی نجات دا سبب بن جائے گا۔ جیڑی آیت پڑھی ہے اے دے اندر اللہ تعالی نے اپنے نبی ابراہیم علیہ السلام دا تذکرہ فرمایا ہے کہ اس دے رب نے چند کلمات نال ابراہیم نو ازمایا۔ بولو ابراہیم نو۔ ابراہیم علیہ السلام رب دے نبی سن، رب دے صرف نبی نہیں سن، جد الانبیاء سن، نبیاں دے باپ دادا۔ میں تے کہا کرنا حضرت ابراہیم دی ساری زندگی امتحانہ چی ازمیشہ چی گزری ہے۔ بچپن امتحان وچ، لڑکپن امتحان وچ، جوانی امتحان وچ، بڑھاپا امتحان وچ، پھر ایسا موقع آیا، اللہ نے ایسا صلہ عطا کیتا کہ ابراہیم علیہ السلام دا بیٹا جناب اسحاق علیہ السلام دی نسل وچوں 80,000 نبی پیدا فرما دیتے، اور دوسرا بیٹا حضرت اسماعیل علیہ السلام دی نسل وچوں آمنہ دے لال نو پیدا کر دیتا۔ حضرات ازمیشہ ابتلا امتحانہ وچ گزرنا، پہلا سن لیا جے ذرا، باپ سی بتاں دا سوداگر، صرف سوداگر نہیں سی بلکہ جیڑی بت کدا فیکٹری سی
ਉਹਦਾ ਮੈਨੇਜਰ ਸੀ, ਉਸ ਮਹਿਕਮੇ ਦਾ ਵਜ਼ੀਰ ਸੀ। ਇਹਨੇ ਬੁੱਤ ਤਰਾਸ਼ ਨੇ। ਆਜ਼ਰ ਦਾ ਮਾਨਾ ਬਣਦਾ ਹੈ ਬੁੱਤਾਂ ਦਾ ਮੁਹਿਬ, ਬੁੱਤਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲਾ। ਇਹਨੇ ਬੁੱਤ ਘੜਨੇ, ਤਰਾਸ਼ਨੇ, ਬਣਾਣੇ। ਇਬਰਾਹੀਮ अलैहिस्सलाम ਨੂੰ ਆਖਣਾ, ਇਬਰਾਹੀਮ ਤੂੰ ਮੇਰਾ ਬਾਜ਼ੂ ਬਣ ਗਿਆ, ਹੁਣ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰ, ਮੈਂ ਬਣਾਈ ਆਉਣਾ, ਤੂੰ ਜਾ ਕੇ ਫਰੋਖਤ ਕਰਿਆ। ਆਪ ਇਹਨੇ ਚੁੱਕ ਕੇ ਆਪਣੇ ਸਿਰ ਤੇ ਰੱਖ ਕੇ ਲੈ ਕੇ ਜਾਣੇ। ਉਹ ਤੌਹੀਦ ਵਾਲਾ शिरक नाल कंप्रोमाइज नहीं कर सकता, तौहीद वाला शिरक नू गवारा नहीं कर सकता। इब्राहीम अलैहिस्सलाम नू जदों बाप ने आख्या, इब्राहीम मेरा दस्तो बाजू बन, जा तू बाजार के फरोख्त करके आ। इब्राहीम अलैहिस्सलाम ने उन्हां बुत्तां नू पकड़ लेना, उन्हां नू रस्सियां बन लैनियां ते बाजारां विच घसीट दे फिरना, उन्हां नू तरूना, उन्हां नू चुक के नहीं खड़िया। उन्हां नू बाजारां विच लैके जांदे ने ते ज़बान तो एक कलमा आंदे ने। मौलाना इसे बात दी तर्जमानी कर गए, विच बाजारां होका देवे इब्राहीम रब्बाना, ले लो उठा कर, ले लो उठा कर, और जिस जहन्नम जाना। इब्राहीम अलैहिस्सलाम अल्लाह ने नबूवत अता कीतियां ने, ते कौम जड़ी सी ए शिरक दी पुजारी सी, शिरक करते सन ते बुतां दी इबादत करते सन। इब्राहीम अलैहिस्सलाम नू अपने दिल विच बड़ा मलाल आउंदा है, बड़ा दुख हुंदा है कौम नू वेख के। आंदे ने मेरी कौम ऐ कम ना करया करो, ते कौम जड़ी आखे नहीं लगदी। कौम अपने रब्बा नू पूजदी है, मेले लगांदी है। फैसलाबादिया पता ए लगा, मेले कौन लगांदे सन? नमरूदी। एक बारी बोलो सारे, मेले लगाना काम किन्ना दा सी? नमरूदियां दा। ते मेलियां नू उजाड़ना काम सी इब्राहीम दा। अज भी जेड़े इब्राहीम अलैहिस्सलाम दी मिलत विच ने, ओ मेलियां नाल प्यार नहीं करदे। जेड़े नमरूद दे नक्शे कदम ते चलन वाले ने, अज भी मेलियां नाल प्यारो करदे ने, और रब दे अलावा गैरां नू अपना मबूद बनांदे ने। हजरात, कौम दा दिन आया, मेले दा दिन आया, इन्हां ने अपना एक रब वाड़ा बनाया सी। ओदे विच इन्हां ने रब बना के रखे सन। दिन आया मेले दा, कौमां दी इब्राहीम साडे नाल चल। इब्राहीम अलैहिस्सलाम फरमांदे ने, मैं बेजार हाँ, बीमार हाँ, मैं नहीं जा सकता। कौम चली गई। इब्राहीम अलैहिस्सलाम उन्हां दे रब वाड़े च चले गए, ते जाके बुत्तां नूं मुखातब हो के आंदे ने, फ़क़ाल अला ताकुलून, तुसी खांदे क्यों नहीं, पींदे क्यों नहीं? बुतून ना सुनते ने, ना बोलते ने, ना वेंदे ने। उन्हां दी जाने भला इब्राहीम की कह रहे हैं। इब्राहीम अलैहिस्सलाम ने हर किसी दे कोल जा जा के मुखातिब करके आख्या, क्यों नहीं खांदे? जदों कोई जवाब नहीं देंदा, इब्राहीम अलैहिस्सलाम ने मोढे तो कुहाड़ा ला के उन्हां नूं
توڑنا بھننا شروع کر دیتا، انہاں نو گرانا شروع کر دیتا۔ جدو انہاں نے توڑ بھن لیا تے شیطان نٹھے آئے تھو، جا کے قوم نو آندا ہے قوم تسی میلیاں وچ مشغول ہو، ابراہیم نے تواڈے الہاواں نو، تواڈے مشکل کشاواں نو، تواڈے حاجت رواواں نو توڑ بھن دیتا ہے، انہاں دا ستیہ ناش کر دیتا ہے۔ قوم دے کان وچ گل پائی، قوم نٹھی اپنے رباں ول، اینے آ کے انہاں دیاں سواریاں نو چوبڑا لائیا، سواریاں اگے اگے نمرودی پیچھے پیچھے۔ جدو اے ڈگ دے آئے اپنے رب واڑے کے آ کے ویکھیا انہاں دے معبود تھلے پئے نے، کھانے اتے پئے نے۔ سارے اکٹھے ہو کے کہن لگے بڑا ظالم انسان ہے جن نے ساڈے معبوداں دا یہ حال کیتا ہے۔ وڈیرے بہ گئے تے بہ کے کی آندے نے، ذرا نظر دوڑاؤ ویکھو یہ کام کون کرنے والا ہے، یہ کام کنے کیتا ہے۔ فیصل آبادیو میں پھر اللہ دا شکر گزار ہاں، اللہ تیری تقسیم ہے۔ پورے پاکستان وچ مولوی وسدے سن، مولوی وعظ و نصیحت کردے سن، اگر کسے نو پکڑ کے بند کیتا، کسے تے پابندیاں لگائیاں، او تواڈے اس بیٹے تے، تواڈے اس بھائی تے لگائیاں۔ کیوں؟ اے توحید بیان کرن تو باز نہیں آندا، اے شرک تے بدعت دا رد کرن تو باز نہیں آندا۔ میں آکھیا اللہ تیرا شکر ہے کہ تو منو اگر اس مسئلے واسطے قبول کیتا ہے۔ آ کے کہن لگے ایک کیڑا ہو سکتا ہے؟ تے بابے آندے نے قالو سمینا فتى يذكرهم يقال له إبراہیم۔ قومان دیئے کوئی نوجوان ہے، اور نوجوانوں اپنیاں جوانیاں صرف سیاست ویچی خرچ نہ کرو، دین واسطے وقف کرو، دین واسطے اپنیاں توانائیاں خرچ کرو، جدہ دنیا تے بھی رب اجر دے گا، آخرت نو بھی رب اجر دے گا۔ قالو سمینا فتى يذكرهم يقال له إبراہیم۔ کہن لگے ایک منڈا ہے، ایک کوئی نوجوان ہے، ایک کوئی لڑکا ہے جڑا آندا سی منو ٹائم ملے تے تو اڈے ربا نو پوچھاں گا۔ اے میں اکٹھے ہو کے آئے، آ کے آندے نے ابراہیم انت فعلتا، اے کم تو کیتا ہے؟ ابراہیم علیہ السلام آندے نے قالا بل فعلہ کبیرہم۔ بیمار بیواں بول دے تسی نہیں، قالا بل فعلہ کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون۔ ابراہیم علیہ السلام آندے نے میری قوم میرے کولو سوال نہ کرو، اپنے رباں کولے پوچھو اے حال کنے کیتا ہے۔ فیصل آبادیہ جیڑا معبود ہووے، جیڑا مشکل کشا ہووے، او دے اتے مشکل آؤندی تے نمرودیاں دے رباں تے آئی سی۔ جنی دیر تک انہاں نو مار نہیں پئی، انہاں نو توڑیا پھنیا نہیں گیا، اونی دیر تک اے اپنی قوم دے مشکل کشا سن۔ اج انہاں نو ماریا گیا ہے،
اج قوم انہاں دی مشکل کشا بنی ہے آندے نے کالو حرکو وانصرو آلہتکم ان کنتم فاعلین آندے نے ابراہیم نو ساڑن واسطے اگ بالو تے اپنے رباں دی مدد کرو اگ بالی گئی کلی کنی اگ بالی 4.5 میل بنی لمبائی وچ چوڑائی وچ کادے واسطے توحید والے نو ساڑن واسطے نمرود بھی آیا بولو نمرود بھی ابراہیم نو صلاح اے ساڑن واسطے جلان واسطے مفسرین نے لکھیا ہے اے نمرود بڑا بدبخت انسان تھی بڑا جادوگر بندہ سی کہن لگا ابراہیم نو اگ وچ سٹن تو پہلے میرا کرتا پواؤ قمیض پواؤ پوچھیا یہ کیوں کہن لگا اگر ابراہیم بچ گیا تے میں آکھاں گا میرے کرتے دی وجہ تو بچے ہے لیکن جدو اگ وچ سٹن لگے میکائیل آیا اسرافیل آیا جبرائیل آیا عرض کی تھی اللہ دے نبی جی اجازت دیو آگے نہ تے الٹا دئیے اجازت دیو پانی اگ تے پا دئیے اجازت دیو انہاں نو اٹھا کے اسمان تے لے جائیے پٹھیاں کر کے انہاں نو تھلے گرا دئیے اللہ دے خلیل فرماندے نے فرشتیو آپ ہی آئے ہو یا رب دی مرضی نہ آئے ہو کہن لگے جناب آئے اپنی مرضی نہ لا لیکن رب دی اجازت دے نال آئے ہاں اللہ دے خلیل فرماندے نے اے جبرائیل اے میکائیل اے اسرافیل آج پیچھے ہٹ جاؤ آج خلیل جانے تے رب جلیل جانے مولانا گل بڑی پیاری کر گئے فرشتے کی عرض کر دینے حکم کرو تا طبق زمین دا پنجا مار اٹھاواں آتش سنے کفار تمامی وچ سمندر پاواں دو طرفاں ول آتش مچی شولا تیز مریندا ہاتھ جبرائیل ویکھ تماشا ان کی رب کریندا ابراہیم علیہ السلام نو اگ وچ سٹن لگے اللہ دے خلیل نے ایک کو گل کی تھی حسبی اللہ سارے بولو ذرا حسبی اللہ ترانہ بن جائے رب راضی ہو جائے حسبی اللہ ونعم الوکیل اللہ دے خلیل کی آندے نے منو اللہ کافی ہے توحید والے ہو بولو سانو بار والا محلہ بھی بولے اللہ نو راضی کرن واسطے فیصلہ بادیو سانو اللہ ایک گل میری نہیں 10واں سپارہ سورت دا نام سورہ انفال اللہ فرماندے نے یا ایوہ النبیو حسبک اللہ تو انو ترجمہ سمجھ آؤندہ ہوندا اللہ دی قسم ہے تسی تڑپ جاندے خوش ہو جاندے
یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ فیصل آبادیہ ترجمہ سن لے، اللہ اپنے نبی نو مخاطب کر کے کہہ رہے ہیں اے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، حسبک اللہ، تو انو اللہ کلا ہی کافی ہے۔ او میرے نبی نو اللہ کلا، اے سبق لے جاؤ، سبق آج دے جمعہ دا، اے میرے نبی حسبک اللہ، تو انو اللہ کلا، اگے سن وَمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ، جیڑے تہاڈی اتباع کرن والے، تہاڈے تے ایمان لے آن والے مومن نے، انہاں ساریاں نو وی اللہ کلا۔ پتہ اس گل دا لگا ملک صاحب، جیڑا نبی دے منن والا انہوں کلا اللہ کافی ہے۔ آکھو سانو اللہ کلا، اللہ کلا، سانو ہور کوئی مشکل کشائی واسطے چاہی دا؟ آکھو گے یزدانی گل کی کر رہے ہیں، تیری پنجابی چے سمجھاواں۔ دو دوست کچھ عرصے دے بعد ملن، انہوں پوچھ دے تیرے پتر کنے نے، بیٹیاں کنیاں نے، تسی بھائی پہنا کنیاں جے، تیرے چاچے بابے مامے پھپیاں تائے کنے نے، یہ سوال ہوں دے؟ ذرا بول کے دسو، تائے کنے نے پوچھیا جاندہ ہے، چاچے کنے نے پوچھیا جاندہ ہے، مامے پھپیاں کنیاں نے پوچھیا جاندہ ہے۔ حضرات کدی کسے نے اے نہیں پوچھیا تیرے ابے کنے نے؟ گل مذاق چے نہ پایا جے، گل سمجھیا جے۔ کدی کسے نے نہیں پوچھیا تیرے پیو کنے نے؟ اگر کوئی ایک گل کرے وہ کہے گا اتنے کھلو میں تینوں آ کے دسنا، پستول لے گا، گن پھڑ کے انہوں قتل کر دے گا، کہے گا حلالی پتر واسطے جی میں کلا اب کافی ہے۔ اور فیصل آبادی آلک یزدانی ڈنکے دی چوٹ آندہ ہے، حلالی مسلمان واسطے کلا رب کافی ہے۔ حلالی مسلمان واسطے، مشکل کشائی واسطے، حاجت روائی واسطے کلا رب، پھر کہو کلا رب۔ یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ آنکھوں یہ دی دلیل دے کلا رب کافی ہے۔ ابا جی آدم تے وقت آیا تے کیا کیا؟ ربنا ظلمنا، ربنا آنکھو سارے آنکھو ربنا، کسے ہور نو پکاریا؟ صرف رب دا بوا کھڑکایا۔ نبی ابراہیم نے آکھیا ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔
پتہ اس گل دا لگا جڑا پکا سچا مسلمان ہے او پکار دے تے کنوں اللہ نو حضرات اگ وچ سٹن لگے اللہ دے خلیل آندے نے حسبی اللہ و نعم الوکیل اللہ منو کلا کافی ہے آواز ہوندی ہے یا نارو کونی بردن اگے ٹھنڈی ہو جا اللہ کنی کو ہوا فرمایا انی زیادہ نہ ہوئی نبی نو ٹھنڈ لگن لگ پوے بردم و سلامن علی ابراہیم سلامتی والی گلو گلزار بن جا ابراہیم گئے علیہ السلام اگ وچ 40 دن رہنے کنے دن حضرات قید وچ ایک دن بھی کٹنا بڑا مشکل ہوندا ہے پر رب ویلا نگائے تے ننگ دے اللہ مدد کرے تے ویلا ننگ دے اگ وچ گئے وال بھی ونگا نہیں ہویا اگ بال کے نا ماچس دی تیل اگ دے کول کریے وال اپنا رخ موڑ جاندہ ہے پر ابراہیم علیہ السلام دا وال بھی ونگا ایک کنے بچایا اسمان تو ڈگ کے نہیں مردا اسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا رزق دا جس دا ہریا ہوئے او بھولتے نہیں گئے آکھو یزدانی 3 سال قید رہا تے اسی بھول گئے ہاں جے بھول گئے ہو تے پھر یاد کروا لواں گا انشاءاللہ اسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا رزق دا جس دا ہریا ہوئے اگ بھی اس نو ساڑ دی نہیں ہاتھ جس دا خدا نے پڑیا ہوئے دریا بھی اس نو ڈوب دے نہیں ہاتھ جس دا خدا نے پڑیا ہوئے اکھاں پھیر جاندے کئی یار بیلی پنجابی صاحب بزرگوں بڑے مولویاں آکھیا بڑے مولویاں لے ہن کیتیاں نو پھسے آئی میں کیتیاں نو پھسے آسا پترو تسی اگلے جان واسطے تیار ہوو آندے نے جی سانو کوئی کچھ نہیں آندا کدی خسریاں نو کسے نے کچھ نہیں آکھیا ہمیشہ مخالفت مرد دی ہوندی ہے حضرت یزدانی شہید فرمایا کر دے سن اگر میری مخالفت بیندی ہو تے میرا کام بھی ویکھو او جیڑا کام کردہ ہمیشہ مخالفت او دی ہوندی ہے مخالفت ہوندی یہ ہووے سانو اس گل دی پرواہ اے ہوئی مخالفت رب دے دربار وچ کامیابی بنے گی حضرات اینا دکھاں تو اینا آزمائشاں تو پریشان نہیں ہونا الدنیا سجن المومن و جنت الکافر مومن واسطے قید خانہ تے کافر واسطے جنت او مولویو ہن اس حدیث نو کیڑے پاسے کھڑو گے جنوں کوئی کچھ نہیں آندا او پھر سوچے ہاں ذرا کہ مومن واسطے قید خانہ ہے کافر واسطے جنت ہے او جیڑا اے آندا نا میری مخالفت نہیں میں حق بھی بیان کرنا
اس مولوی نو اندر وڑ کے کلیاں رب دے سامنے رونا چاہیے۔ حضرات آمنہ دے لال تو ود کسے دی مٹھی زبان ہو سکتی، سچی گل ہو سکتی؟ تے میرے نبی نو پتھر وجے نے، میرے پیغمبر نو قتل کرن دے مشورے کیتے نے، میرے آقا نو 3 سال شیب ابی طالب وچ قید کیتا ہے۔ اللہ تیرا شکر ہے تو یزدانی کولو نبی دی یہ سنت بھی پوری کرائیے۔ اکھاں پھیر جاندے کئی یار بیلی، اللہ یزدانی شہید دی قبر منور فرما۔ مینوں وہ ویلا یاد ہے، میں گوجراں والے اپنے پنڈ حضرت یزدانی شہید دی تقریر سن رہا سا، پیراں تے بہ کے فرمان لگے میں آج ڈی سی صاحب نو مل گیا۔ ڈی سی صاحب نے مینوں آکھیا یزدانی CID دیاں رپورٹاں تیرے خلاف نے۔ فرمان لگے CID او نہیں جیڑی تہاڈی ہے، CID او وے جنہ دی چنگیر وچ لت وجدی ہے۔ او جیڑے یزدانی دے پابندی وچ رہن تو خوش ہوئے سن، اللہ اج یزدانی دے دوبارہ منبر تے بیٹھن دے نال اج وہی پریشان نے، اج انہاں دی چنگیر تے لت وجدی ہے پئی، اور انشاءاللہ اے لت وجدی ہے وجدی رہے، وجدی ہے وجدی، رب دی توحید دی آواز بند ہونی، نبی دی سنت حدیث دی آواز بند ہونی۔ اکھاں پھیر جاندے کئی یار بیلی، ویلا جان تے جد اوکھا بنیا ہوئے، تیاں پتر تے ماں پیو نو یاد پیندے۔ اس دوران ویکھو دکھ کیڑے کیڑے آئے، اللہ دی عزت دی قسم ہے میں صرف رب دی رضا ویکھ کے منبر تے پھر بیٹھا۔ میرے والد نو روزے دی حالت وچ اغوا کر کے پھا دے کے شہید کر کے زمین چے دب دیتا گیا۔ 27 دن بعد لاش ملی۔ مینوں اینی اجازت نہیں سی کہ میں تھانے تے جا کے اپنا احتجاج کر سکا، تھانے وچ جا کے رپورٹ درج کرا سکا۔ اللہ او بھی معاملہ میں تیرے سپرد کیتا۔ اللہ جو 3 سال سے میرے نال ہویا، جو کیتا کرایا گیا، اللہ او بھی معاملہ میں تیری کہہ دیو تیری انشاءاللہ اللہ او دا اجر دے گا، او دا صلہ دے گا۔ تسی میرے واسطے دعا کر چھڈو درد دل نال، اللہ منو صحت دے وے، پہلے طرح دے وے۔ اللہ تیری کبریائی دی قسم ہے میں پہلے نالو بڑھ کے تیرا قرآن سناواں گا انشاءاللہ۔ اکھاں پھیر جاندے کئی یار بیلی، ویلا جان تے جد اوکھا بنیا ہوئے، تیاں پتر تے ماپے انو یاد پیندے، جڑا موت دے سفر تے ٹریا ہوئے۔ اور منو 4 دن 4 راتاں ممبر تے بہ کے گل کر رہے ہیں، میری آنکھاں تے پٹیاں بن کے 4 دن تے 4 راتاں رکھیا گیا۔ اللہ تو گواہ ہو میری ذات دا مسئلہ نہیں سی، اللہ تیری توحید بیان کرن تو، تیرے نبی دی خالص حدیث سنت بیان کرن تو
اے دکھ آئے آواز آندی ہے غیب وچوں یزدانی تو میری توحید دا آوازہ بلند کر میں انشاءاللہ تیرے حوصلے بلند کرانگا میں تیرے جذبے بلند کرانگا خنجر 10 وجن پاویں توانو وجن نہیں لگے بول پو خنجر 10 وجن پاویں لکھ وجن مردہ نہیں جے ربونا مریا ہوئے ملک صاحب پنجابی صاحب میں کیا مقدمے 10 بنن پاویں لکھ بنن 302 دے جھوٹے کیس میرے تے بنائے گئے 4 مہینے جیل سے رکھیا گیا میں آج میرے اپنی آنکھیں انہیں پستول دیتا سی یا گارڈ نو جا کے ماریا ملک صاحب اللہ دی عزت دی قسم ہے میں آج تک کو پنڈ دا راہ نہیں ویکھیا جتوں دا قتل میرے تے پایا گیا پھر تفتیشی تو لے کے ڈی پی او تک پھر سیشن جج نے کیس ٹرائل وچ منو ہر کسی نے بے گناہ ثابت ہون دے بعد باعزت بری کیتا اور میں پھر وہی جذبہ لے کے منبر تے بیٹھا مقدمے 10 بنن پاویں یزدانی ہردا نہیں جے ربوں نہ ہریا ہوئے ابراہیم علیہ السلام اگ وچ گئے نے 40 دن رہے باہر نکلے نا تے ابراہیم علیہ السلام دے باپ دے منہ وچوں ایک گل پوری زندگی چے چنگی نکلی کہنے لگا اے ابراہیم تیرا رب بڑی عظمت والا ہے جن نے تینوں اینی اگ چو بچا لیا تسی بھی آکھو کہ ساڈا رب بڑی توحید والے ہو بولو ہاں ذرا ساڈا رب بڑی عظمت والا جن نے قید چو کٹ کے بیماریاں چو صحتاں دے کے دوبارہ اس منبر تے بٹھا دیتا ہے اگ وچ گئے نے 2 پرندے آپس وچ لڑے رب سمجھ دے وے تے کیڑی نو دے دے رب عقیدہ توحید دے وے تے بولو او مکوڑے او 2.5 من دیو بول لو کیڑی نو دے دے وے نہ دے وے تے ہاتھی نو پاویں نہ دے وے یزدانی شہید فرمایا کردے سن اے رب دی توحید دا خزانہ پتران دی کثرت نال نہیں ملدا مال و دولت نال نہیں ملدا مربع زمیناں نال نہیں ملدا جائیداد دی فراخی تو نہیں ملدا اے ملدا ہے تے رب دی رحمت نہ ملدا ہے اللہ سانو توحید والیاں پکیاں رکھی مولانا الفت نے فرمایا توتا ہس کے چڑی نو کہن لگا نیکی کھیکن تم جگا رہی ہے تینو ویکھ رہے آمدی جامدی نو کدی آ رہی ہیں کدی جا رہی ہیں بلدی چیخا اتے بے قرار ہو کے وانگ ویشنا پھیرے تو پا رہی ہیں پھلا بلدیاں لاٹاں بجھا دیں گی بوند بوند پانی جو تو پا رہی ہیں نی پگلی ہو کے ذاتی کوڑ کرلی جپے نال چھتیران دے پا رہی ہیں چڑیا کیا توتیا کدیا انیا وے میں کدو چیخا دی آگ بجھا رہی ہاں
او دا کم ہے نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہاں اج یزدانی بھی اپنے نام دے نال لگا لفظ یزدانی دی لاج نبھانڈے ہے اور دعا کرو اللہ نبھان دی توفیق دے وے ابراہیم علیہ السلام آگ چو نکلے رستے چے بادشاہ نہ ٹکر ہوئی پھر اتھوں نکلے بیویاں دو نے پتر کوئی نہیں اگر پتر دے علاوہ کوئی خزانہ کسے ہور کول ہوندا تے نبی ابراہیم کول ہوندا پر نبی ابراہیم نے منگیا تے کدے کولوں اندے نے رب حبلی من الصالحین فبشرناہ بغلام حلیم اللہ منو پتر دے دے پتہ یہ لگا پتر دیندہ تے کون فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَى فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانْظُرْ مَاذَا تَرَىٰ قَالَ يَا أَبَتِ افْعَلْ مَا تُؤْمَرُ سَتَجِدُنِي انشاء اللہ من الصابرین اے پرسوں عید الاضحیٰ اللہ سارے انو نصیب فرمائے نماز پڑھن دے بعد قربانیاں کرنیاں نے کدی سنت سارے پیار نہ بولو یارو قربانی کرنی تے انہاں دی سنت ہے جے قربانی سنت ہے تے عقیدہ بھی اومے دا ہونا سنت ہے گل بڑی سخت مسئلے دی آقا علیہ السلام نے فرمایا شکاری کتا بسم اللہ اللہ اکبر پڑھ کے انہوں چھڑ دیو او شکار نو زندہ لے آوے یا مویا لے آوے او تو آڈے واسطے حلال ہے بولو جنہوں نبی دی حدیث نال پیارے بولے ہو حلال ہے لیکن ایک مشرک بسم اللہ اللہ اکبر پڑھ کے جانور ذبح کرے ہو حرام ہے 50 ہزار دا بکرا چھترا دمبا لیلا لے کے 1.5 لاکھ دی گائے لے کے 2.5-3 لاکھ دا اونٹ لے کے کسے مشرک کو لو ذبح نہ کروایا دے نہیں تے قربانی رائے گا جائے گی حضرات اپنے امام کو لو اپنے مسجد کاری کو لو بچے پڑھان والے کو لو نمازاں پڑھان والے کو لو خطبہ دین والے کو لو ذبح کرواؤ سب تو بہتر وے اپنے ہاتھ نہ ذبح کرو ہنتے موسمی کسائی آگے نے انہاں بھی چھریاں تیز کر لیاں نے جی اسی اینے پیسے لینے نے حضرات جیڑا رب دے نال شرک کر دے او دے کولو ذبح وعدہ کر دے ہو ہاتھ اٹھا کے وعدہ کرو رب نہ شرک کرنے والے کو لو جانور ذبح اللہ انہوں توفیق عطا کر اللہ ہمت عطا کر اللہ سانو سارے آنو اپنے نبی دی حدیث تے
سنت تے عمل کرن دی توفیق عطا کر یار زندہ صحبت باقی میرے کو مزید نہیں بولیا جاندہ بیماری دی وجہ تو سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین